بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. بسم اللہ الرحمن الرحیم. فی ہذہ الشاۃ وفی کل شاۃ من شاۃ اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طاعتک. بانی مجلس دے مرحومین واسطے، اپنے اپنے مرحومین واسطے، لاوارث مرحوم مومنین مومنات تو صدا تو زم واسطے، مرحومین ذاکرین، علماء، نواخان، ماتمی اور بالخصوص ملت دے شہدا دی بلندی درجات واسطے باواز بلند تر صلوات. دعا گواں خالق لم جزل تواڈے اس مقام تے ٹرایا قبول فرمائیں. جو بیمار ہیں صدقہ بیمار کربلا دا مولا صحت دے وے، جو تنگ دستین مولا حلال دا وسط نال با برکت رزق نصیب، جو جولیاں اولاد نرینہ دیاں خواہش مند و طلبگار ہیں مولا حیاتیاں لے آزادار بچڑے دے وے. اس اوکے دور وچ ہر شریف ازادار ماتمی دی مولا عزت محفوظ فرمائے. اساں ساروں کو حقوق اللہ اور بالخصوص حقوق کو لباد پورے کرن دی مالک توفیق عطا فرمائے. لکھن دی کا دعا وارے سے حقیقی دجل ظہور ہوئے. مولا ذکر دا صدقہ، ذکر دے وارسان دا صدقہ، انہاں گناہگار اکھاں کو سرکار دی زیارت دے قابل چا بنا. تمام دعاواں دی قبولیت واسطے باواز بلند تر صلوات. اگر جناب دی طبیعت اس خوشگوار موسم وچ تہرو پاکیزہ ہووے تو میں فقیر سید چند منٹ جناب دے سامنے تطہیر والے گھرانے دا ذکر پاک کراں سی. اعوذ باللہ من الشیطان اللجیم الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. یا علی، تو ہے میرا امام. مومن منافق دی پہچان. الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین والنار للکافرین والمنافقین. بے شمار لعنت. الصلوۃ والسلام علی من کان نبیا وآدم بین الماء والتین. سید الثقلین شمس المشرقین والمغربین جد الحسن والحسین ابو القاسم محمد صلوات. اللہ فی یوم الخندق افضل من عبادت ثقلین.
سبتائیں اللہ شان وال حسین دو ہاتھ بلند کر کے نعرہ حیدری السلام تو السلام سیدت الجلیلت المخلومت المحرومت ان میرا سیدت النساء العالمین تیری پوری لٹ وچ شامل ہے چھکڑی مکانن چھکڑی مکان چ رل دین جنہ دی نبدی نہ ہوئے حسین دے سجاد دے نقصان گناون لگا تیری پوری لٹ وچ شامل ہے سیدہ تیری پوری لٹ وچ شامل ہے میرا نام کا شہر مدینہ میرے پیو دا سرو میری ماں دا برکا مڈوی رکھ برداس بلاؤ بلاؤ نے ایویں لے دس صدقہ تواری ہے شام پہنچے جی بسم اللہ تواریاں حیاتیاں جنہاں دی حیات حسینیت نال اگلیاں سترہ اس تو ہی زیادہ اوکھی سیدہ دمانی پیوہ کیا میں کو واپس کر سنگن مڈی چھوٹی بھین جی بسم اللہ کیا میں کو واپس کر سنگن مڈی چھوٹی بھین مسوم سونی ہے کیتی ادرا دویل میں کو انتظار کرے شرابی ظالم سپاہیاں کو حکم دتا ہے ونجو حسین دے پتراں کو میرے دربار چ لے آؤ وطن والے سڈین دا ہکو آئی بسم اللہ تاری معرفت کوئی سلام جنہ ہے کیتی پیو پتران دا پیار سمجھو یا مجبوری جن تے پیو ونیا پتر نال ویندا جن تے پتر ونیا پیو نال ظالم دے سپاہی واڑیاں حیاتیاں سن جڑا زندان دے باہروں آئیں تہاڈا تے میڈا رات روان والا امام سجدے چ مصروف ہے
سپاہی کے عقل نہیں ماری تواڈے تے میرے امام دے زنجیراں کچھ کی دتی گردن ڈکھی اس گسنیاں ڈکھیاں پیر ڈکھیں محمد باقر دی گردن کو جھٹکا لگے میرے امام عبادت دی تکمیل فرمائی سپاہیاں دے ڈیک کے فرمیندن توڑے اللہ دی عبادت غریب کو سکون نال کرن دتی گئی سجاد حاکم دربار یاد کیتا ہے سیدہ دے باقر اٹھی پیشی تجلن میرا پنجواں امام میرے بابا حالے شابی نسے پڑی ادی رات ویلے کوئی پیشیاں ہونی ہیں پیشیاں تڈی دیاں ہونی سیدہ دے دی دیا انہیں دیا پیشیاں ہونی ہیں جنہ دا کوئی وطن ہوئے او جنہ دا کوئی وارس ہوئے ساڑھا نہ کوئی وطن بھلاؤنے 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 نہ کوئی ساڑھا وارس میرا بچڑا چپ کر کے اٹھی آج ساڑی کلی پیشی ہے تری ڈاڑی کو پتہ نہ لگے میں تھوڑا سمجھ کے تنا پڑھتا کھڑا میں نے دعائیں امام اٹھ پائیں محافظہ امامت زندان دے جنگلے دیا سلاخان آپ کیا دیا کنوان سیادہ دے پیشی دوائن بی بی آدھے پانچ منٹ کھڑو میں کو کافلا جگہ وڑ دے بی بی آدھے اتھائی کھڑا رہے میں کو پردہ دار جگہ وڑ دے میں نو کرا میں نال ویسا سیدہ دے پوپی اما آج تو سا نہیں جلنا بی بی آدھی حاکم بدل گئے یا قانون دی تبدیلی سیدہ دے حاکم ہی وہ ہے قانون دی تبدیلی ہے آج میں ہی کلا ونجنا ہے بی بی آدھی آدھ رات ہے میں تڈین دی ڈری ہوئی ہیں میں صدر قدم تے قرآن دکھیں دی رہی ہیں آدھی ہم نہ مارا میں نہ ہکو باج گیا ہے آدھی ہم نہ مارا اندھے چھنا منا لے جا کوئے نہیں خواڑیاں حیاتی ہیں جنہ دی حیات حسینیت میں جی بسم اللہ جی بسم جی بسم میں کمینے دے دربار کلا نہ ونجن دے سجادہ دے پھوپھی اماں تسا گھبراؤ نہیں میں زمانے دا امام میں جاندا یزید میرا قاتل نہیں اجا میں تری چادر کو سال رونا میں چالیس سال رات رونا بی بی آدھی نال نہیں نیندا میری کھڑ کے گل سن میرے امام دے قدم رک گئے بی بی آدھی نال نہیں نیندا میری گل سنی وان جتنے تئی نول سے میں کھڑی رہا سیدہ دے تاک پوسے بی بی آدھی ہے لگ تھی گئی اہن میں بہتر بہتر گھنٹے کھڑ سکنی ہیں بلاؤنے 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 آج کوشش کریں دیر نہ لاویں دیر کی توئی میں دیوارا نال ٹکرا مار کے مرویس منت کہیں دی نہیں کرنی نبی دے گھر دے اجڑن دا کس ہے
دل آخر ہوئے نہیں تو محنت کوئی نہیں. کمینے دے سپاہی جنہاں دیاں چھوٹیاں دھیاں یا چھوٹیاں بہنیں اے وین تہاڈے واسطے مرے دوہاں اماماں کو زندان دیوں دیوار نال کھڑایا نے جت نت کھڑ دے ہیں. آئی عزیز سپاہیاں دے کیا دے سیدا کو کھڑاونا نہیں انہاں دیاں کڑیاں موکلیاں کرو انہاں کو آنجن کرسیاں دیو. آج پیو پتر کرسیاں تے بہویں سیدہ دے آج کرسیاں یاد یعنی ویلے شرم نبی آنی جدا مڈی چھوٹی بین پہ رکھ دی تے جنی آئی گردے نالیاں نسیاں ناپ کہہ دی آئی پوچھ دی ہے بڑا سا گھٹی دا بند بی بی آدیا ظالم گل پوچھ لے بڑا سا اوکھا بند تھی دا بلاؤں بلاؤں نے بلاؤں نے تسان ڈھیر ساری دعا کر چھوڑی جیری غارت واسطے سڈی اپنا مقصد بیان کر. اج حسین دا پوتر اگے تک کڈان جلدی نہ وی کیتی باویں 72 گھنٹہ کھڑایا سی آج کی جلدی اے سیالا لے گے میری محافظہ نال ہوندی آئی آئی زندان ملا آیا مت میں کو دیر ہوئے میری کئی پردہ دار مر ونی. اپنا مقصد دس سنی شیا توجہ آج حسین دا پتر تخت سنبھال ملک سنبھال ریت سنبھال خزانے سنبھال میڈا ایک معمولی جیاں کام کر سیادہ دے ایڈا لالچ دے نائے کام معمولی آدھے کام دس آدھے بابے دا خون معاف کر سیادہ دے سستا نہیں ہائے تواڈیاں حیاتیاں ہن سہی جنہاں دی حیات حسینیت نال بسم اللہ بسم اللہ ایڈا سستا سمجھئی نالے بابے دے خون دا نویکلا میں مالک نہیں ماڈے بابے دے خون دے ڈھیر بھائی وال آدھے کون کون بھائی وال سیدہ دے پہلا اللہ دوجے نمبر تے 124,000 نبی تریجے نمبر تے میڈا بابا علی چوتھے نمبر تے چکیاں پی پی پالن والی ماں پنجویں نمبر تے میڈا چاچا حسن میر چھویں نمبر تے واد تے وید مالک ہے دیکھو اپنے ویڑے ٹرن دی ڈا نہیں دی تے نو نو میل بازار ٹرائیے کئی ویلے کئی موڑ کڑائیے بلاؤ نے بلاؤ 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 نال اس گل دا جواب بھی میری پھوپھی نے ہونے میں جلدی چ گل مکا چھوڑی تاریخ مطابق تواڈے تے میرے امام دا زندان چ اٹھی کے وینے کمینے دے دربار چ پہنچ دے گل بات کر کے واپس آنے سجاد کو لگن 3 گھنٹے ایک دفعہ بولو کتنے گھنٹے 3 گھنٹہ بعد ولے علی دی دھیوں کھڑی آئی بی بی آدھی ہے کیا بنی ہے پھپھی اما او آدھے میری طرف تو آدھی ہیں قیدہ آزاد ہیں وطن والوان تائیں کیرا جواب دیتا ہے رات واد پیس جواب کوئی میڈے ذمہ آئیں میڈے ذمہ جواب نائیں مٹا تڑے اٹھان دا مہاریاں جواب جانن تو جان بی بی آدھی او ساری جیت منیں دے
اون ظالم کلوانج پوچھ اوندا زندان تھک گئے اوندا ملک وچ پتھر مک گئے. سونا سونا وے مہیلے سی ڈھیر آ کے باندھن جوانی امانے جڑے زربان تے نہیں روندے ڈھیر آ کے باندھن جڑے بچھوڑے تے نہیں روندے. کوئی ایسا ماتمی نہیں شام ہو گئی ہے چھیکڑی مکانن مٹی تے مٹ کے بیٹھے تے برکے کو نہ روسی. یقیناً سارے برکے کو روان آئے او کوانیاک شبیر دی بھین پی آدی آج تو بعد میں تیرے قانون بدل چھوڑنے تیرا قانون آکھ شریف دیاں دیاں میرے شارج باپر دا نام میرا قانون قیامت تک قائم راسی بھاوے میری قبر تے میرے کہن دشمن دی دھی وی آوے بی بی آدی بغیر چادر دے نہ ون دے ساں بھاوے آپ رول گئی ہیں بی بی آدی بغیر برکے دے نہ ون دے ساں بھاوے آپ رول گئی ہیں. اکواک پہلے میرے مطالبے منے سی بس میں مکئی کھڑا تا شام چھوڑے سو نہیں تو اکواک میری پھوپھی پیا دیا زندان نال میں ہن رلی ہاں سجاد آدھے پھوپھی اما مطالبے لکھوا چھوڑو میں آندے میں تھک پونا میں انہیں مغموم چہران تے سوال کریں نا توڑیاں وزدیاں اکھاں کو لی گل پوچھ دا جوانیاں مانے توڑے تے میرے امام کل کاغذ ہائی بولو قلم اندھے کل کنہ آئی جہاں دی نلینی لوٹ گی دیا بلا تشبیح میرے رکھائے کاغذ دی جا پھٹی ہوئی یا با بنائی اس قلم دی جا انگلے شاہ دا سیائی دی جا غیرد سمندر دا پڑی سیدہ دے لکھوا بی بی آدھیا لکھ جا میں بھرا قراج کے روز میں ماتم گریز مکانیاں تے پابندی نہ ہوئے بھلا ہونے مولا تیرا ماتم قبول کرے تجھا سونی ہے کی تیئے یہ ویلے دے صدقہ تیری ہے شام پہنچے مجلسان مجمع دی موتاج نہیں ہونے ترائے محمل مکئی کھنا بشیر مہاری لڑدہ سامان شہیدان دے سار تان شام چھڑے سے آخری وین کوئی پردے دے اندر سید آدھی بیٹھی ہوئے تو میری پردہ دار ماما بہنہ ہوں دے گل لگ بن جائے باس پھپی اما بی بی آدھی بھائی ہی بیٹھی ہیں ہر بی بی کل پوچھ دا ماں میرے امام ہر بی بی کو لائے جان کے حکمہ کو نہیں آیا وطن آلے ہو کروا سوال کیری مائی جیری دھوپ تے باندھی ہے میرے امام ٹور پہ پنجویں قدم تے گئے اسگار دی مان وہیں تلیاں زمین تے رکھی ہیں کربلا دموں کر گیا دی اکبر دا بابا پاک ہو گئے سیدن لال میرے رشتے مک گئے آج میری دھی ہوئے یا میرا پوت روئے تیرا بچڑا ان کانڈ کر گن ونیا بھلا ہونے بھلا ہونے بھلا ہونے بھلا ہونے گنجے بار دی شہزادی میرے امام دے منڈے تے ہاتھ رکھے او میرا رات رون دا او ماں کو نہیں بھی پوچھا جیری دھوپ تے بیٹھی سیادہ دے ڈاڈی او میرے بابے دی غیرت میرے بابے دے وفادار حرم میری او ماں جیندے زیوری لٹن میں کیویں پوچھاں تیرے ہتھ کہیں لہائیں تیرے گلوں کہیں لہائیں میں ماں دی کن پیچھے کھڑ داں تو پوچھ دی وانج میں لکھ دا ویسا ماتمی نال سیدی گلے آخری وین میرے امام کن پیچھے آئے زنجے بار دی شاہ جا دی اسگر دی ماں دے گالی جو بہن پہنے
متھا چم گیا دیا میری پیاری نو بھی آوین نہ کریں بیمارے متھا مر ونجے او دیکھ تڑی کان پچھو رات کھڑا روند بی بی آدیا ماں میرے بچڑے کو آنکھ رات نہ روے میں ساری لوٹ نہیں لکھویں دی میری دور نشانیاں لکھے سجادہ دیا موں کو گھر بی بی آدیا بھیڑ دے دور لکھتا اسگر دا چولا لکھتا ادیا بھیڑ دے دور لکھتا سغیر دا چولا مالک تو دی عبادت اپنی بارگاہ قبول فرمائے.